اور یقیناً ڈاکٹر نظیر سے انہوں نے والد سے مبارکباد تو مستحق ہیں کہ انہوں نے اللہ کا گھر بنائے تے والا ان کو آباد کرنے کی کوشش کر رہے ہیں اللہ کا گھر بناواں ان کو آباد کرن کہ اللہ رب العالمین حدیث پاک کے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ سے روایت ہے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم نے فرمایا جو جیڑا دنیا دے وچ اللہ دا گھر بنے دے اللہ جنت دے جڑا گھر بنے اللہ رب العزت جنت دے جڑا گھر بنے دے دوستو اللہ رب العالمین اپنا ذکر بلند کرواں دا محتاج کہ نہیں اللہ دا ذکر اذکار فرشتے کرے نہیں کھڑے اللہ رب العالمین جے کو توفیق دے وے دروازے تے ہم دا ہو رہاں امن دا دروازے تے او رہاں دے اللہ دا گھر دا ذکر کرن دی کوشش او کرنا رہاں دے بلا جے دی صورت وچ جڑا بندہ وی کئی مسجد دے وچ حصہ لیندے چاہے او ایک سل ہی نہ ہوئے جب تک وہ لگی رہا بیے چاہے فوت ہی تھی وجے مرن دے بعد ہی ثواب ملدا مرن دے بعد ہی ثواب ملدا رہاں دے ایک صحابی رسول حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی مسجد دے وچ انہاں نے جڑا ہے روشنی دا بندوبست کیتے حضور جے میں تشریف دینے حضور نے کہ روشنی دا بندوبست کریں کیتے صحابی نے عرض کیا یا رسول اللہ روشنی دا بندوبست میں کیتے حضور نے فرمایا تے اللہ دے گھر روشن کیتے اللہ تیرا گھر سبحان اللہ اللہ تیرا گھر روشن کرے سے یہ تے روشنی کرن والے دا اظہار یا ہوندا بدلا تے جڑا اللہ دا گھر تعمیر کرے تے ولا او آباد کرے سبحان اللہ اودے وچ قران شریف دا ذکر ہی ہوے اودے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت دا احیاء ہی ہوے ولا نماز دی پابندی ہوے باقی دا دیہاڑے دا سدا دیہاڑا جمعہ ولا ڈاکٹر صاحب کہے جمعہ دا دیہاڑا خالی نہ ہوے جمعہ دے دیہاڑے وی اللہ دی نماز ادا کرے سبحان اللہ اچھا نماز مسجد تو انہیں بڑا کریں گے اگی تے بھی اللہ رب العالمین اپنے کام آپ کرنا رہا دے اے مسجد توڑ چڑھ ویسے آہستہ آہستہ کم کی دے آنے یہ میں پر خدمت پہلے آج کی دے کہیں انسان دے محتاج کہیں ہوں دے اللہ رب العالمین دے دے جو میرے بندے میرے ذکر دی خاطر کیا کرے دے فرمایا اے یعنی سب کو چنگی جائی کو چنگی جا جائی وہ مسجد ہے جیڑا بندہ مسجد جا آن دے وہ رب رب تعالیٰ دا مہمان بن پہ آن دے تے قیامت دے قریب دجال دا جملے فتنہ پم اٹھ سے موے وی محفوظ اوے را سین جیڑے مسجد دے وچ آ سن تے مسجد دے وچ او ہم سین جیڑے مسجد دے سونے ہو سن مسجد دے نال کوئی تعلق رکھی کھڑے ہو سن ہن جمعہ دی نماز دا جڑا ہے انہاں نے بڑا بڑا کام سر انجام دتے جو مسجد دی تعمیر تھی گئی باقی تساں صاحب ان دے تاں نہ لگی تے بڑ سے بھی جڑا بندا بھی کہیں صورت دی حصہ رہ لیندے او اے نہ کہ جو میں ڈاکٹر صاحب تے احسان کیتا میں دے والد صاحب تے احسان کیتا نا نا تو آج ایسا دی موتا آج گیا نہیں اگر کوئی بندہ آگے جو کہیں درویش دا کوئی لنگا ہے کہیں مسجد دا کوئی مدرسے دا اسارے پیسے نہ پہ جاؤ دے جنا نا اسادی کیا ہوگا اے چلاوانا لگ مالے کے اسا کو توفیق رکھتی ہے اسا حصہ لگا دے اپنا مار پا کر کل کیا مت آلے جاڑے گئے ایسے کرنے کم ہم سے اچھا ہوں انہوں نے بندو بس تک کر دیتے مسجد بنا رہی تھی اگو اسا نہیں فرض بن دے جہاں دی جتنی استفاد ہے ایک سل دیئے ایک بوری دیئے نال رلتے ہی مسجد کو آباد کری جے ان کو سونا بنی جے کیوں جو فرمایا ہے گیا جہاں میں کل قیامت دا جاڑا دیزے تے پول سیرات ہم سے اوکھا جاڑا ہو سے وہ تو پار تھی من واسدے یہ مسجد آنجرے نمازی ہو سے حصہ علیہ کھڑے ہو سے ہم نے پیڑیاں بن سے سوار تھی دے پار سوار تھی دے پار پہنچ گئے سن اچھا بندو بس تے انہوں نے کر دیتے ہن اپنا اپنا فرض بن دے جتنے تک جمعہ دی اذان ہوئے جمعہ دے بعد جو فرمایا گیا وایزا الودی علی الصلاۃ یوم الجمعہ کے فصل و الی ذکر اللہ جویں جمعہ دی آواز وہاں تک پہنچے اللہ دے ذکر دی طرف چل پو وزر اٹھ پے کرو اور کاروبار بند کرو رب دے دروازے تے آؤ اے نا کچھ 5 روپے لگا کھایا کرے 10 روپے لگا کھایا کرے نا نا چھوڑ ہی تو اللہ دے دروازے تے آ ہوں کو چھوڑ رب دے دروازے تے آ او رازے کے تو مرزو کی ہوں دروازے تے جملے ہمسی چپر پھاڑ دے دے ہوا تا رزق ہوں دے اختیار ہے اور تو ہوں دے اختیار ہے اور عام نماز واسطے تے بھاوے جمعہ دی نماز واسطے جتنے تک اذان دی آواز ونجے انہیں بننے تک مسجد وچ آون واجب ہوندے واجب ہوندے انہیں کوئی معافی کہیں مسلمان ہے کلمہ کو ہے حضور دا امت دی ہے شفاعت دا امیدوار ہے
اذان دی آواز کرنے چاہیے اس مسجد ضرور ویسے ہوندے اوتے واجب ہے اگر کوئی بندہ آ کے سی آ تو کھڑ دے کھنے کوئی علمی گل نہیں کوئی چیز نہیں حدیث نال میں پڑھ چھو سبحان اللہ بخاری شریف دی حدیث ہے حضور نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم کے ایک نابینا صحابی حاضر تھے اپنے یا رسول اللہ میرا گھر تھوڑا پر رہے ہے تے میں آمن مسجد آمن وچ تکلیف تھیندی ہے رستے دے وچ نا گی ہوندے نے وچوں ہوندے نا شرات اللہ نہیں ہوندے میں گھر نہ من لئی کوئی کہ نہیں سنا اگر اجازت لیو چاہ تے میں نماز گھر پڑھ گیندا سبحان اللہ میں کو آمن تکلیف تھیندی ہے اکھی نہ نور کہ نہیں بھی نہیں کہ نہیں میری تے میں آ نہیں سکدا اجازت لیو تے میں نماز گھر پڑھ سکدا حضور نے فرمایا اچھا پڑھ کے دیکھا اچھا گھر پڑھ کے دیکھا وہ صحابی اٹھے روانہ تھیوان لگے تے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سجے بھی جھوں اور میرا صحابی رہ گیا حضرت جی یا رسول اللہ میں کوئی ایتا سے جو اذان دی آواز تیرے کرنے تا کم دیئے جی آسانا اذان دی آواز ہم دی حضور نے فرمایا کوئی معافی کرنی اذان دی آواز ہم دیئے تو تیرے کو مسجد ہے آمنا اللہ کے اسے جھکانا تم سے جینے کرنے جتنے تک آواز نہیں یاد رکھو جینے بھی آزان دے دو نا آزان دے دو آزان دی آواز جتنے تک بھی دیئے شیطان دروپ نہیں مرے دے حدیث سے تو تھوڑے بھی لازے دے تو تھوڑے مزا یہی ہے نا وہ والا کئی عالم کو پوچھی جو میں تبیان نہیں کرنے چاہتا جو شیطان کیا کرے دے بج دے آزان دی آواز بنی ہے تو کیوں دروپ نہیں مرے دے تو جہاں بھی آزان دی آواز آوے جہاں محمد عربی دے کو لنا مومن مونے در سینے ٹھار میں دے جو اسادی رب دے نال ملاقات دے رہے مایا کرے سب کو پہلے سجدہ نہیں مان دے جہاں شیطان دا پیروکار ہوئے او بج دے محمد عربی دے غلام دے سینے ٹھار پن دے اللہ اکبر جی دیے سارے کام بند پہلے ہوں مالک دے اسر سجدے جھکے سو بے کاروبار دی دے رہے دے جو زندگی دا تو کوئی پتہ نہیں اچھا ان بندو بس تھی گئے نماز تھی گیا جمعہ دا ستائی تھی نہ پہ مسجد دا کامی چلتا رہا سے تو ہاڑے ایسا دے زمین یہ چیز ہے جہن بے بھی اذان دی آواز رہا دے جہن بے بھی اللہ رب العالمین دا نا سارے کرنے ایک پوے سارا کام چھوڑ دے نماز دے ویچ آن ہوں مسجد کو آباد کروں یاد رکھو ایک بزرگ دے متعلق ہم دے جو سفر دے ہوتے میں دے پہ ہمیں سفر دے ہوتے میں دے پہ ہمیں رات دا جو انہیں آرام کی تاتا ہے ایک مسجد ہے اندھے بچو ایمیں رومن دی آواز ہم دیجئے کوئی زارو قطار بار روندہ پہ ہوئے بکار کرنا پہ بار روندہ پہ ہوئے سفر کی یہ وستی آنے کے لئے انہیں کو اکرمی آئے اللہ دا گھر ہے ساری رات تو آرے دل لانتا بھیجی تے پیٹھے دے تو آپ اللہ دا گھر ہے باپ نہیں کرے دے مرنا نہیں تو سا رب کو کے رنگ نہیں کیسے ہو آپ نے گھر تا رنگ روحن کر تے سونے بڑی کرو رب دا گھر صرف یہی کہیں ہوں دا جو مسجدہ تیار کر سونے کر تے چھوڑی بھی جنہ نا مسجد دے نال دل لگی جے انہیں دے سجدہ دی جے قرآن کی آواز آباد کری جے بڑا اچھے کہ انہیں لوگیں کو حیاء یا نماز شروع کر دیتو ہیں کچھ عرصے میں بعد جہاں میں بزرگ بلیے تو مسجد دو ہی کھئی رہنی سوے ویدہ اٹھی تو انہیں ہوا کیوں نہیں جو یار میں پہلے جہاں میں آیا آنا تو مسجد آدھی اللہ دی بار گاہے جو مالک مولا جی میں کو ویران کی تینے تو ہی ہے کو ویران کر میں تو اپنے نصیحت کی تھی ہے تو ساں قبول کی تے ہون جہاں میں آیا یہ مسجد آدھی کری اللہ سے ہیں جہاں میں کو آباد کی تے تو ہوں کو آباد کر تو ہوں کو آباد کر اے یہ سارے ذمہ ہیں جو اساں اللہ رب العالمین سارے 24 گھنٹے دے وچ اساں پنج نماز اکٹھے کرو تے میرے خیال گھنٹے ہی کھانی لگدا اگر گھنٹے ہی لگے تے 23 گھنٹے رب دے نال تو جڑے کھاویں پینے ہوندا رس استعمال کریں جڑے اون اتیاں میں نعمت کھاویں 23 گھنٹے بے شک اپنا کام کر ایک گھنٹہ تے رب دے گسر جو بات او دا حکم ہے ایک گھنٹہ تے رب دے گسر جو پاجا کوئی مہانگا سودا نہیں خدا دی الوہیت دی قسم جنہیں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم معراج دے کے ہاں انہیں فرمایا جو اللہ رب العزت دی بارگاہ سے میرا معراج تھی کیا تو میری امت سے تیری امت دے واسطے 50 لقف ہے 50 نماز دے دا بیا اللہ اکبر کرے سے انہاں دا معراج نہ تھی ویسے سبحان اللہ میں رب دے نال گفتگو کرن سکتی ویسے دوستو مسجداں دا تعمیر ٹھیک ہے لیکن انہیں کو آباد ہی کرنا ہے سجدے ہی دیمان ہے مجھے تعمیر و ترقی نہیں کرنا ہے کیوں جو اپنے گھر اپنے زندگیاں آج کنو سو سال بعد سوچو آپ قبری دیا در ہو زمینہ پتہ نہیں کہیں کنے ہو سن جیدہ دا کہیں کنے ہو سن گھر ہیں کہیں کہ کون بیٹھا ہو سے مالک مولے کون بڑیاں بیٹھا ہو سے مولے جنے شاید کم ہم سے ایسا کو کو ایچ ایس کام ہم سے یہ رب دے گھر جو بھائی آئے جی رب دے گھر کو آباد کی تھی نماز دے سکتا جو کئی یہ بندو پاس کا ڈاکٹر صاحب کے مندے والے صاحب نے کر دیتے اب آپ کو رب دے حضور کھڑا کرانتا بندو پاس کر دیتے ہیں وزرت سید الطائفہ جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ وسلم نے متعلق ہم دینا یہ پیاری ہم بیٹیوں ہیں
تے اٹھی تے بازار وچ وی جیڑی اوتو بدنام زمانہ عورت فاحشہ عورت تو تے راں دی چوبر تے تلو ونج پے سارے لوگ کٹھے تھی گئے سی وقت اے جڑا بندا بزرگ تے ایک بدکار گندی عورت دے دروازے تے آیا تے اپ نے فرمایا تساں ہٹ ونجو تورا کام نہیں میرا کام میں وہ کراں گی اونچے اپنے عورت چل کے تھا تے تلے لے جو اے جتنا بزرگ اللہ دے نیک بندا میرے دروازے تے آیا تے اپ نے فرمایا ہمیشہ میں کوئی دا شکر ایک رات دی تے کیا پیسے کھندی تیری کتنی قیمت ہے مو اگے سی نے اپ نے فرمایا نا میں کو دس ایک رات دے چوکے پیسے کھندی مو اگے سی میں اتنے پیسے کھندی اپ نے فورن وہ پیسے دیتے اپ نے آکھے اج دی رات تو میری ملکیت ہے اگے سی جی میں جیڑا کچھ ہاں کر سکدا جی اسی بالکل کر سکدے ہیں اپ نے فرمایا اچھا ونج پہلے غسل کر تے صاف کپڑے پا لو جی اپ نے غسل کر تے صاف کپڑے پائے اپ نے فرمایا چینچا نہیں کرنی پیسے بھری کرا دی رات جو چاہن میں کر وے سا جی اسی تعمیر کر وے سا اپ نے کہ مصلی دی شاد رکعت نفل دی دی سبحان اللہ دور رکعت نفل دی دی اکبر اون فائشہ عورت نے اللہ اکبر کیتا سر تسبیح کیا اپ نے دعا دے ہاتھ چا دے مالک مولا گندی عورت تے بدکار عورت تے تیرے دروازے تے کھیندا ما جنید دا کما دل بدلا ما تے رب رحم اور بندو بس لئیے صاحب نے کر دتے اپا جے کر امسو تے اللہ دا قرب بھی نصیب کی سے ساکو اللہ دی ایسا کچھ ہے قرب بھی نصیب کی سے اللہ دے نزدیک جتنا بندا تھی سے خدا دی الوہیت دی قسم دنیا کو اوپر لے جیندے اس دا دنیا معمولی جی میں دی ہے جے محمد عربی صلی اللہ علیہ والہ وسلم دی غلامی اس بندا آوے دنیا آج اس تے حقیر بننے دی ہے اب ایک نہ ایک یار ہیں دنیا تو لڑ بننا ہے یو جے عمل تو من پلے تے کوئی شے ہوے یار گھٹ صحیح ٹوٹے پوٹے صحیح ایک بزرگ کو کہیا کیا جو سے میں نماز پڑھنا میں نہ میرا دل نہیں کرنا منظور ہے مسے نماز پڑھنا اپ نے فرمایا تیرے اوپر خاص کر رہا میں سبحان اللہ تیرے اوپر خاص کر رہا میں کسی کی میں انہوں نے فرمایا تیرا دل نہیں کرنا شیطان دے کرکے تے شیطان نال جنگ کرتے رب دے حضور پیش کی سبحان اللہ وہ تو نہ ہے نا کسی میرا دل نہیں کرے گا وہ دل امسی دا دل لگ سے امسی دا دل لگ سے رب دے حضور پیش تھی سی نا تیرا دل لگ سے یاری لاون نال لگدی ہے گالی اچ کیڑی لگدی راندی رب دے دروازے تے امسی رب دے نال یاری لیسی تے رب خدا دی الوہیت دی قسم ہے محمد دی رسالت دی قسم اتنا رحیم تے کریم تو ایک قدم ودا چار قدم رب سبحان اللہ رب دے دے دروازے تے آ دسے سد کے دل نال دل وچ منافقت نہ ہوئے دل وچ پلیتی نہ ہوئے دل دی تختی صاف ہوئے منافقت توں پاک ہوئے رسالت توں پاک ہوئے بغض توں پاک ہوئے کینے توں پاک ہوئے عداوت توں پاک ہوئے ان کو پاک کر رب دے دروازے تے اللہ دل وچ آباد سے محمد عربی دے رہے ہیں اللہ رب العزت میری حاضری قبول و منظور فرماوے تو سب کو سب کو عمل دی توفیق عطا فرماوے اللہ رب العزت نے ادارے کو مسجد کو شاد و آباد رکھے تو تو سب کو اسا کو مساجد دا خیال کرن دی تے نماز پڑھنے توفیق عطا فرماوے واخر دعوانا الحمدللہ رب العالمین میں دل کر رہے جو حافظ میں ڈاکٹر صاحب کو یہ ہارٹ محمد وینا نے بڑا نیک لگا کم کیتے اللہ صلی اللہ علیہ وسلم محمد والا علی محمد مبارک صلی اللہ علیہ وسلم یا رب العالمین یا الہ العالمین اس شاد سے بڑا بار بیمار ہیں صحت سلامتی تندرستی عطا فرما مالک مولا جو بیماری اور رفع فرما آسانی عطا فرما جتنے تیرے بنے ہیں بیٹھے سارے کے خیر فرما خصوصا بالخصوص ڈاکٹر صاحب انہاں دے والد صاحب نے یہ کوشش کاوش ہے انہاں دے اپنا خصوصی رحم کرم فضل فرما اور یہ روزی رزق فراغ فرما دکتر کی بیماری کو آزمائش کو امان عطا فرما الہ العالمین سے سارے کو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دامن نصیب فرما صلی اللہ علیہ وآلہ وسلم محمد وآلہ وسلم اجمعین برحمتہ اللہ